ذرا جی پریشانی آئی نہیں تے تعویذ گھنن واسطے بھجیاں نہیں ہن اگو اے پتہ نہیں بھی او تعویذ دیون والا لکھی کیڑی شے بیٹھے ہے تعویذ دے اندر شرکیہ کلمے لکھے ہوئے ہیں شرکیہ گال لکھی ہوئی ہے شرکیہ تعویذ لکھن والا شرکیہ کلمے لکھن والا بھی مشرک ہے تے شرکیہ کلمے گھن کے پاون والا بھی مشرک ہے شرکیہ کلمات تے یقین رکھن والا بھی مشرک ہے بس ذرا جی پریشانی بڑی مرد ہے عورتیں ڈھیر لگا پہ جی پیرا کھل گیا بیٹھے وہ اپنی فیس خرید کرنی ہے پتہ نہیں لکھ کے کیری شہرے دا بیٹھے ہائے ہائے قرآن پاک دی الفاظ دہین اے میرے سامنے 28 سپارہ سورت نائے سورت الطلاق فرمایا وَمَن يَتَوَکَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ آیت نمبر 3 سورت الطلاق دے 28 پارہ ہے مشکل دے پریشانی آوے دکھ دے مصیبت آوے بندہ اللہ دی ذات دے بھروسہ جا رکھے اللہ کریم مشکل آپ دور کر چھوڑے نہ ہوں دے تے جس ویلے پریشانی تے تکلیف آئیے تے اللہ تو امیدہ تروڑ کے کہ انسان نہ امیدہ چلائیں ما فوق الاسباب اور رب العالمین نے قرآن دے الفاظ اے میرے سامنے 13واں پارہ سورت نائے سورت یوسف فرمایا لا تیسوا من روح اللہ انہو لا ییس من روح اللہ الا القوم الکافرون آیت نمبر 87 دے میں انگلی رکھی بیٹھا اللہ دی رحمت تو نا امید نہ تھی وے اللہ دی رحمت تو نا